ماشاءالله فرزند محتمیم سے بابا جی دے زمونگ شیخ قاسم صاحب ولی بنی ولی دے زمونگ شیخ قاسم صاحب ولی بنی ولی دے ماشاءالله فرزند محتمیم سے بابا جی دے زمونگ شیخ قاسم صاحب ولی بنی ولی دے زمونگ شیخ قاسم صاحب ولی بنی ولی دے ولی بنی ولی دے او زمونگ زڑگی سر دے ولی ابن ولی دے او زمونگ دزڑ سر دے ید علم پورنا زمونگ شیخ سے منور دے علم پورنا زمونگ شیخ سے منور دے ید علم پورنا زمونگ شیخ سے منور دے شیر گڑ پی خائست دے خکلی گل پسر لی دے زمونگا شیخ قاسم صاحب ولی ابن ولی دے زمونگا شیخ قاسم صاحب ولی ابن ولی دے ماشاءاللہ فرزند محتمیم سے بابا جی دے زمونگا شیخ قاسم صاحب ولی ابن ولی دے زمونگا شیخ قاسم صاحب ولی ابن